اقوام بنو مشیران کشیران اور دی بنی قومی موومنٹ ممبران اور بنی میڈیا دی بنی قوم چکیم دی بنی نباروی پشاور اسلام آباد لاہور کراچی یا بیرون ملک شوی دبئی سعودی مسقط سمرا کسون چی سمرا اقوام بنو دا ویڈیو وینی ریکارڈ وینی لیکچر چکیم دا دا خبری چکیم سپیچ دا اور وی دغتا تولے تا اسلام علیکم زب حیثیت ریمان شما ہیل بنو قومی موومنٹ پارٹی چیئرمین دمیرا چیکیما ایجنڈا دو تاوزی انشاءاللہ ایکسپلین کرتا وہ دا سرا چیکیما امیر والا دا 14 اگست ہی وا ریلی ریاستری شوگی ہوا تب بنی قومی پارٹی سینئر ممبر احسان مانڈان صاحب احتزم مبارک باد ویرکاں وہ قومی بنو تو مبارک باد ویرکاں اور اخبل قومی پارٹی کے ممبروں چیکیم دی دغتا مبارک باد ویرکاں امید دا چھے انشاءاللہ میرا وے تا کیما پارٹی چھے کیما میرا دو تا وے انشاءاللہ دے تیسی سارا رہونا دو کمیہ بیجی خودے وے انشاءاللہ کمیہ بھائی دا قومی پارٹی ہے دو دے نمو دو نیے صادر دو نیے سیکیٹری دو چکی موجودہ دی اچھان دو دا قومی پارٹی ہے دو زوے نو سب بلوی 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 دا چلے جی دا یو تحریک دا قومی وہ کی میں دے بری مسائل چکی میں دیو مسئلے چکی میں دیو غد پر میرا تجربہ کریے دو پہلا خودے میرا چکی میں دو جھنڈا چکی ماں دو سرا دو تیرا دو اسٹار دا دیدگے مقصد سا دا دیدگے مقصد دا چی سرا چکی ماں دا دا ٹولا کی پی کے ظاہر آئے دا کی پی کے دو او تیرا مقصد دا دا چی دا بنا دا پداش مسائل دی تیارو دو پشے بجلی ترینشتا پشے دا اگر مقصد دا او اسٹار مطلب دا دا چی پداش میجا روشنی رو والی دی میجا پہلا مسئلہ چکی ماں دو آغا دا امن امن دی چمیر پہ بانی سے امن امانہ نشتا دی وہ دوے انشاءاللہ میرہ روا دی دگہ تمیرہ داتا ٹیپکڑا دا چھے سما کنسل رون دی پہ بانی سے یعنی 49 دی 49 دی دگہ ناوے میرہ یو یو دوا دوا ممبرون چکیم دی مشہرون دے دگہ نمینہ میرہ زونسلہ لیکی وہ پتانے شوی لیکی ہرا چکیمہ مسئلہ جوڑے دلا قتل کر لیا بل سکے دلیا سکے دلیا کیوں مسئلہ جوڑے دلیا داوی مشتا خوالہ کا یا کسون مسئلہ یا داوی مشتا انفرمیشن رکا ہے چھے پدا بندے بے حکمات کروئی کئی انشاءاللہ جا مشکلی پکلی دا مشرون جوڑ کی بے انشاءاللہ مسئلہ چکی ماں جو کی ماں دا موجودہ حالات دی دا انشاءاللہ کنٹرول شی مین مسئلہ میرا ہوا دا گا دو دعا میں میرا مسئلہ چکی ماں دو ایجنڈا چھے مکی میں اپنے مشچار کے دوامہ ایجنڈا چھے کی میں مجھتا بجلی دو بجلی پینزلہ سے کولے نا نشتہ دا پا بانی سے وہ تو سولی دلے چھے دا پلٹی سی و سی سیاسی پلٹی سیاسات پا قائبے بیا غائبے سی پا الیکشن پا داور سے دیئے تو سراوادے ہو کہ جمیش ویدہ سے کائے دہ سے کائے عزی طور پر تو سے پی ایم ٹی آر ہوڑی پلنکی کلی تا پی ایم ٹی ہو لگے دو پلنکی کلی تا پی ایم ٹی یعنی ٹیس فرمول ہو لگے دو پا عزی طور پر ہوئی آدھی پا خپلا لیازونی سرائیشی ہوئی
لیا ارکی پندش پیتو زاری پیپ نظام خرچہ تاو کی ورد نا پو خلی بیا پینزو کولا غائی بی بیا پسترگا نوینے دا غون سیاسی جسے ہم پلٹی دی تسے دا پاتا دو پینزو پینزو چا لاس لاس حکماتو کو وقتا نا میزا مسئلے خال نکرا دے بجلی اولا پا بانیش 70% خال دا سے دی چیغ واس نشتا دا چاگا شمسی تاو نائی و خلی وہ دی سہولات جوڑ کے زون تھا وہ دا 70% خل چی کیم دی دا عوام چی کیم دا دے بانی مارواد تی وزر دی خاٹک تی بازی چی دا ٹول دی کلی نہ تعلق دا دی دا بزور نہ تعلق بان نلا دی وہ پا کلی شے بھی ہی بجلی نشتا تو سا خدا می صلاح ردلا چی روغلا و لوڑا روغلا و لوڑا دائیوہ غٹا مسئلہ دو ایسے پا کلی شے بجلی نی یہ بے ضرورت ہے یہ بے پتا آپ بجلی تھی پہ جماعتیں سے بجلی بنی ادھر مسئلہ جڑے جی گھاٹ مسئلہ داغا دو جی بجلی بنی وہ بلا خبر داغا دو جی بجلی چنی تو کاروبار نشتا نہ کمپنی جڑا ہوئے سے نہ بل سکا ہوئے تو شان کیش بہ جی بجلی دینی گنڈا چار پہ بجلی کے جی وہ دا بجلی پندرا سے کولینا خیبہ تو وہ سیاسی پارٹی پتا بند خبر نہ کہ اور ان شاء اللہ میرا داغا ایجنڈا دو جی دعوا میرا حال کھائے اور دغا سری وہ دا خبر داغا ہوں جی میرا غیر سیاسی سیاسی نہیں اور کچرے میر سیاست سے نہ الیکشن سے میرا ممبر دارو ایم این اے ایم پی اے بلدیاتی سے دا مراد نہ جمی سیاسی نہ میرا و ہم ہا ممبر زکا درائے کہ میرا و حکومت سرا شامل کی جی چہ حکومت تا میرا وزرا سے جی حکومت تا میرا میسج سے جی حکومت تا میرا پیغام را سے جی وین شرا میرا حکومت پر ذریعہ مسئلے حل کر پخلا ہونا حل کی جی کپ احتجاجی خل کے دلا بے عمران ہاتھوں سے تا پتا چھ 130 140 دن تا سے احتجاج کرو مسئلے حل نہ کرا پ احتجاج مسئلے چرا نہ حل کی جی پ بانش تو سے وینی چھ کر بار بار پ میاش پ جمع احتجاج کی جی بجلی ہو یا حل کی جی نہ کہ سرے سے مشتو تخلیو گروپ مضبوط کرا نہیں تا بن قومی مومن میں مضبوط کرنی دوا مسئلہ میرا نہ خل کری ہو دا چسرا مضبوط سے انشاء اللہ میرا ایکشن پدا بندے او خلی دا مین مسئلہ دے بجلی ہو لو دا دوا میں ایجنڈے دری میں ایجنڈے دے میرا چکی ما دو یہ دا اسپتال نظام دا مش بانی سم اسپتال نا دیو غٹ اسپتال لا دے بانی اسپتال لا چھ دے دو اسپتال سارا نوران ایریاش لا دالے اس کا پوسٹ میرم شبا دا ہون چی کیم دے دوبانی سا اسپتال سارا شامل دی اور پتا بندے بس یا دی لیکن علاج کو داشے نشتا دا سیریس مریض چکلا دا اسپتال تروشی بہتاوی چی یارا میجی مخانوی نی پیشاو دے را غرر اسپتالی نا دی اور دشے علاج نشتا وجہ سا دو ایک یومیر نشتا پسے سامان نشتا پسے ایڈر سونی کا بیل نا دی یا علاجی کائی نا سوا جادو چی داگا کمزری تو پتہ اسپتال ہے ان شاء اللہ میں داغا مسئلہ بالکل حل کرائی اور دا سمر کمزری دا اسپتال دو سے حق دو تے ڈاکٹروں نے دو آسامان دو یا کمی دو تب ان شاء اللہ میرا بنی قومی موومنٹ ہی پیرا کرائی جگہ سے مجھے خپل اسپتال جو مجھے مریض ضرورت سے مجھے پیشاور تو ہوئی اور مریض سے سیریس مریض کو پیشاور تیرا سوید پلیئر سے بدائی ختم سی وہ غٹھا مسئلہ دو وہ تو ان شاء اللہ میرا دا نظام چې کوم دی صحت ته د ان شاء الله خلقای او بل سیاسي پارټي نه خلقای او نه خلقوله خلقای خلقوای شي خلقای نه ځکه چې په دمن سیاست کو دی میرا سیاست مقصد نه دا میرا د مسلې خلقوله مقصد دا بنو کی بگڑتی ہوئی صورتحال اور امن و امان کی صورتحال کو بہتر بنانے کے لیے بنو قومی مومنٹ کے نام پر ایک نئے اتحاد نے آج سے مہم کا آغاز کر دیا اتحاد کے چیئرمین رحمان شما خیل نے کہا کہ ہم بنو کو اپنے حقوق دلوائیں گے جس میں بجلی کا مسئلہ ایئرپورٹ اور ٹرانسپورٹ کا اہم مسئلہ ہے اس سلسلے میں انہوں نے سب سے پہلے بنو ڈی ایچ کیو کا دورہ کیا اور وہاں پر مریضوں کی عیادت کی اور لوگوں کے مسائل سنے اینا بعد گیستا گیس صرف بنی بدوش چند زوئشتا یعنی سے زوئشتا خاص نشتا وہ دے بانی گیس ضرورات پا کلی شدا ککی شل بارات شل ماما حل شل اصلا شا غریول شل نورنگ پیر ہے تو گیس نشتا دو وہ چی مو پہلا تو سیتا وہ چی 70% زیوت عوام چی کیم دی دا پا کلی شا سری وہ دغه دا خاص کا گیس ضرورت تا وہ دا غریب خال تا دغه دے خاصے کول مخانوی نی وہ پا خاصے دے چی خرچار سی اور گیس چی قیمت تو پگڑ دا میاش چو چلا ہوئے دا دو سوا دو نیم سوا
بجلی در سی وہ دا ہر غریب سڑائی ہے ڈھکولا شو انشاءاللہ میجوے گیس کیر پکیر رسائی دا انشاءاللہ مو وعداد ہو دے بنی قومی مومنٹ پارٹی ہے ٹول دکھے وعداد ہو اگر بعد دا میجا سلارما دا گیس وار پینزما دا میجا چکیما دا تعلیمی نظام دا میش پر ٹول بانی شے نورانگ دا منم شد دا وزیسان دا سامد دا شے میجا صرف وائی وستی دا آگا ٹکنولوجی دا وہ داغا ایون یونیورسٹی چی قیمت دو فائدہ نشتا دو مجھ دے پورا کامرس یونیورسٹی پہ چار دو چاہے تجارتی بھی کاروباری بھی اور میڈیکل یونیورسٹی مشتا پہ چار دو آرٹس یونیورسٹی مشتا پہ چار دو مجھ دے پورا جو میڈیکل یونیورسٹی زگہ پہ چار دو دا سو ہزار روپیہ دا چاہے مجھے ڈاکٹرون تے دیگر یونیورسٹی ہے نہ فارغہ شی وہ قابل ڈاکٹرون ہوئی وہ چاہے سمرا دے ڈاکٹر شعبہ دو ان شاء اللہ سر مضبوط ہے جی تے میڈیکل یونیورسٹی ہے سارا کامرس یونیورسٹی چیما دا دے بزنس دے پڑھ دو کاروبار دے پڑھا دو میز دے بنی سما کاروبار دے میرم شاہ وزیرستان نا یا مارو ادی نورانگ دا یا ڈھیہان یا پشاور دس سمرا سمجھا چکیم کاروباری یا بزنس قائد کا دے پڑھا میز دے یونیورسٹی دا ری دو دا چکیم دا کاروباری طبقہ دا کا شاید ویریئنس پائی دو کا وہ نیا نیا نوی نوی بزنس چکیم دی ایکٹیویٹی کریٹ کروی اگر بعد دے میزا چکیما دو پیجمہ مسئلہ چکیما تو سفری نظام دا دا میرے کو مسئلہ دا ایجنڈا دا میرا حل کا ہے میرے پر سفری نظام بالکل تباہ دا پیشاور بنی تو موٹر وے نشتا دو میرم شاہ اور بانا وزیرستان چکی موٹر وے نشتا جس روڈینا نشتی بار بات دی تب ان شاء اللہ میرا دگا مسئلہ حل کا ہے اور دسرا سر میرا بلا پتا سے لیر گڑھ آئی چکیم دا پٹی لگے دلی دی ٹرین لیکن لیر گڑھ آئی میر نشتا دا ٹول پاکستان سے لیر گڑھ آئی چلے جو میر پہ بانی تھا لیر گڑھ آئی نشتا دا میر بانی تھا چلے گڑھ آئی روشی میر سر آپ ڈیائی ہنس بن سو میرم شاہ سر پیشاور سر ٹول پتا بندے آباد دی او دلیر گٹی کراچی قیمت دو بیس یا تیس یا پچاس روپیے تنا جو تھا نہیں وہ کتو چیرے دے بانی نہ پیشاور تھا کم سے کم دو سو تین سو روپیے کراوے دے لگے وہ چکرا تو پلیٹ گاڑی سے سر پچاس چالیس تیس ساٹھ جیو تھا جو سوئے ہو چوا پتا نہ ہو کرے جو تھا نہیں ان شاء اللہ دا بھی میرا ہلکا ہے وہ دیکھا مجھ سے سخت ضرورت تھا پٹلی لگے دلی جی لیکن ٹرین اس طرح مجھے ٹرین ڈیہان بنو میرم شاہ وزیرستان اور پیشاور دتا وین شاہ میر ٹرین نا چی کیم دا پدا بند ہے میرا کوشش کا چی میر دا ٹرین دے پاکستان نا چی ننا کیم اس تے ملے دا میر دا غزوی تا اربا دال کی لیا نیوا انتظامات میر دا غزو کی چی نوی ایک میر تا کیم دا پٹلی جڑے شی اور ٹرین ارتا منزیر سی ساتو ایجنڈا چی کیم دو آباشی نظام نا میر دا بے مسئلہ دو تو سی تو پتہ ہے کہ بانی سے کلی پکلی چکی میں بدی دے بختاور خلق دی غریب خلق نشتا دی ورکائی انا او دا دوا کا دے بختاور خلق چے میرا وا گھنٹا دوے گھنٹے درے گھنٹے اوری دی سا دا سسٹم جے کیم دا بالکل مش ختم ہے ہر سائے ہر غریب سے چے دک کرنال مزکائی مار لے وی ان شاء اللہ توے بو ملا وی جی پ نمبر وی ملا وی جی او دا گھنٹے اوری وار چے کیم دا مش ختم ہے دا کی مسئلہ چی جوڑا شوید پا کلیش دا انشاء میز ضرور ختم دا غمیر ایجنڈا دا و انشاء اللہ میز وے نیرین چی کم دی نوی نوی نیرین دویخ کائی دوی سیٹ کائی و دا کورم کیما چی بدو و بار دی کیما زاکیر تو سخوین یہ کورم بول دا انشاء اللہ میز دی بود دلے سیٹ کائی پول بری تویخ کائی کورن تنگی ڈیم شو پا دا مد دا انشاء اللہ میز چھار کائی مسئلہ پا خل کائی صحیح دو تو دا دی میز کیما دا اوما مسئلہ دو و تمہ دی میز سی درینہ دشمنی بانی شے کھر پکر دشمنی دی بدی دی زڑے بدی دی دوے انشاءاللہ میرا ختم آئے وہ دو ختم ہو لے دو پر میسر انسرا تاون کا علماء کرام چکی من دادا دو میسر یوا حساوی دو علماء دو میسر تاون کا وہ کلی پکلی وشیر جی سمرا بدی دی سمرا دشمنی دی دوے انشاءاللہ میرا ختم آئے وہ کوشش تا چی نیرا جڑے نشی وہ انشاءاللہ نوے میرا جڑا ہو لے تاور کہ جس طرح کہ میں پہلا بیان کرا تھا کہ مجھے کلی پکلی کا سونٹے لائی آئی وہ رجسٹر کائے چاہے ایگا مشتا انفارمیشن حکومت تھا ویرکا چاہے پدوزر سے کل سے دا مسئلہ اور صدر کا سنے کریے دو پا آشی چاہے کیم سڑائی مسئلہ جو رہا کی قتل ہو کے لیے مڑا ہو کے لیے گڑو کے کہنا آوے یو کلا بلکلی تا جدائی ویسے آوے دیتا پانا نویر کائی وہ مشتا وے انفارمیشن ویرکا حکومت وے انفارمیشن ویرکا چاہے بھائی مجرم چاہے کیم دا دوزر سے دا دا گرفتار سے بھائی انشاء کاروئی پکے رہے چاہے دا سسٹم میں شری کے انشاء دے مجھ دے بانی حالات ہوئے بالکل ٹھیک سی اگر نہ بعد
خبر ہے کہ میرا بنی قومی موومنٹ پہلا مدہ خبر کری ہے کوکڑا پوکائی ہے میرا چدا بنی قومی موومنٹ پارٹی دے چاہے وہ شخصی نہ دو یہ چاہ نہ دو نہ یہ مو دو نہ دے میجر صاحب مقبول صاحب دو نہ دے سیکریٹری عبد الملک دو نہ دے احسان دو نہ دے جمشید دو سمجھی ممبران دی نہ دے ملک نجیب صاحب چاہ نہ دو دادے ہر ساری دو توے سبو وی نہیں بلوے پر سی بلنا بلوے سے دا شخصی ان دو کا مطلب تو صفائی وی نہیں کنا دا سیاسی پارٹی ہے زرداری لوڑو بے زائش او پدانا مشبٹو بے بنظیر اصلا شخصی چلے جی نواز شریف سو زائش لا لیری اصلا لیکن نمیش پارٹی ہے شخصی نو دو ولی خان والا گروپ والا این پی والا کیم نا غونا اقبل لیڈرو نہیں دی دا شخصی دو لیکن امیر والا پارٹی شخصی نو دو سبزوے نو بلوے بلوے خودی اکلی نانی بلکلی ناوے آنا نا بلکلی ناوے مطلب دا دا چی دے اچھا دونا ہر سڑے وینش لا پدا شخص حصہ اخلے و ہر سڑے وینش لا پدا شخص بھی امباد جڑے جی کدا ای قومی ممبر وی کدا ای صوبائی ممبر وی کدا بلدیاتی کیم یہ دا ہر سڑائی پدا شخص جوڑے دا شی ودا قومی پلٹی ہے تو سکھ دس نشی ولا شی آتا دغا پلٹی تو مارتا یا دغا پلٹی نہ تو وہی استل خرج میں کرے نہ دے چانو دا قومی پلٹی ہے تو وہ ہر سڑی دا پلٹی ہے تو بنو قومی موومنٹ تو اور انشاءاللہ میرا مخشب شستی کے سمرا میرا کوشش بھی دے سٹرونگ کولے دے مضبوط اولے دا انشاءاللہ میرا کئی تو سے ٹولے بنا قوم کہ کیم دا کدی چرے بانی سے بانی نہ بار پیشاور سے وی جے چہرے وی دی ہے کا اور سیز مطلب سعودی دبئی یا ایران مسکت اور شارجہ ہر چیز دی چہرے وی تے ٹولا قوم بنو تا درخواست آو کدی وزیر دی مسعود دی کا ہٹک دی مروات دی دا ٹول دے بنی قوم دا درخواست آ چے تو سے دے میجا دا گروپ دے میجا پلٹی مضبوط کیا دے تو سے قومی پلٹی دو دا غیر قوم نہ دو تو سے دا پتا دو چے میجا بنی سے سمرا پلٹی رو گلے سمرا گروپی رو گلے سیاسی رو گلے دا دے میجا قومی نہ دی وہ دس سرا تو سے دا پتا چے دے میجا دا بنو قومی من پلٹی چے کی مز دا مختر رونا دو کمیابی جی خدای بے انشاءاللہ کمیابا کی وہ رونا تو سے دا جلوسی نہ ہوگی دل جلسے بھی نہیں ہے دا ایکٹیویٹی بھی نہیں پر دغے دا کیم و دمبش کیم و مخالفت و دا د بنی حالات یا مسل خلق و نغڑی دز مش خلاف تو سری دی تنظیمی نہ دی اصلی زین میا نوخ نے تو سو خپل دی پتہ ائی پیش لے دا د مش خلاف ور وات لیکا چرے دا غا مسل خلق و ول واخ و دی مسرا گاڑ ور چ میرا قومی دا غا ایجنڈا چ مت بیان کرا بجلی گیس امن اور دغه مسائل خلق و لیا بس دا غونه ایجنڈا چ کیم د میر دا خلق ائی دا میرا ایجنڈا دو کچرے دی دے خلقہ والے کوشش کا والا علی امیسا ممرے تار کا والا بھی جی امیس تار اغلی وا خدا میر پشے دے سیاسی پلٹی چی کی میں دی دا علا گدلی دی دا کوشش کا چی میر نا دا گروپ یا امیر دا پلٹی ہے کمزری کی اور انشاءاللہ دا کمزری جی دا مشر رہونا دا و مشر وینس را سی تو سی دا پتی تما سیاسی پلٹی رو گلے دا مطلب بار بار دا غیر قوم وال دی غیر قوم دے دی چی کیم لیڈرون دی دی کیم یہ غدی سربراہ دی تا غون غیر قوم دی دی مجد بانی قوم نا تعلق نلا دی و مش چکیم پلٹی دو مش چکیم گروپ دا دا غد بانی دا دی مجد چکیم ہیڈ آفیس دا دی کیم مجد ایکٹیویٹی دا غون دا بانی دی بانی نا بار نتی و دا چکیم دا انشاءاللہ دی کیم مسل دی مجد موجودا دی دا بے انشاءاللہ زو پو گوشی نخل کا وائشن بلکہ دا بے تو سے موجود مشترک سراوستا قوم سراوستا ان شاء اللہ دا مشرق کا اردی کا غاٹی کا زردی تو سے پتا مجھے مصر اتفاق کا یہ ان شاء اللہ مجھے کوشش کا چھ مکشہ میرا چار ہو کی کیوں مسئلے چھ کی میری دا حال کی وہ سر چھ میرا مطلب دادا چھ غالب ورسی خدا میں دا غالب رو والی منی مطلب مقصد میں دا غالب چھ میرا سٹرونگ شی مضبوط شی پہلا پہلا میرا ایجنڈا چھ کی میں دو بجلی بندے میرے غلقائی ایکشن ہو خلی و بجلی ان شاء اللہ میرا خلقائی و بجلی ان شاء اللہ میرا 24 گھنٹے دو لوڈ شیڈنگ چکیم نے دا ختم کرائی 24 گھنٹے میں لوڈ شیڈنگ نہیں 24 گھنٹے میں بجلی موجود ہے خدا پہ احتجاج یا پیغن کے جو پکوشی کی سرا سے تو سے اخبلا قومی پارٹی مضبوط اپنی نہیں دا پلٹی کو پلٹی قومی پلٹی چکی مت ہو دا تے قومی دو وہ انشاء اللہ گونڈے چہرے قومی لیول بندے دی پدا مدے مو مخشا پا دا گروپ سے میسج کرا ویسی باقاعدہ پا مطلب پا دا ویڈیو تو سے تمہیں چھ دغت پر مطلب پا دا مجھے خرچے کے جی کا چرے میرے بجلی مسئلہ اچھی گائے پاس رہا میرا مطلب دا عدالتی نظام دا وکیلات تا چھ سمتی بدا اپنے ایکسپینس کی خرچہ اپنے لاکھ انہیں کروڑ روپے خرچہ سیکھنا
زګه چې خلک بلینا چې کیم دی نه دی د هلک دی ونی د هلا انشاء الله دا و د بنی قومي مومن پارٹی یې بل د هلا چې سمد حکومت بل پوتې کنه امیر د هلا امیر په بجلی سیټ کوي په دغه د پر امیر په ګوشي سیک مخنوي نه یزو نه نه بل نه بل نه دغه د پر امیر انشاء الله فاند سیستم شریکه چې مش پکر پکر پنځیس یا سل جی پی میاش جمع کوي کنه میاش انشاءاللہ میرا کافی فنڈ جوڑے جو میرا مقدمہ پکوائے شی میرا مسئلہ پخال کوائے شی اسپتال نظام چی کیم دا کنا دا بغیر پیسے نہ خل کیٹ پدا م یہ سم ہے کیوں من لگے اسپتال نظام بندے تا تے میرا پیسے فنڈ جمع کرے ودا انتظام چی کیم بن اسپتال سے نشتا دا یا سامان ایکوپمنٹ نشتا دا انشاءاللہ میرا پدا فنڈ بندے وہ خلی وہ انشاءاللہ دیر و استعمال آئے روڈین اصل دا پدا فنڈ کے چی خدا پ مطلب موسدم وسائل نشی جی او کو پزون بلسرا نشتا دا یو کس نہ دا امید ہو وہ تو سے کوشش ہو کہ مصر آپ کو بنی قومی مومن پارٹی سے شامل سے میرا یو واٹس ایپ گروپ تھا بلکہ دعا دری واٹس ایپ گروپ بنا دی یو بنی قومی مومنٹ پر نام نو بندے دا یو بنی قومی میڈیا دو اور اسٹوڈنٹ گروپ تھا اے نا بعد میرا فیس بک سے گروپ تھا پاس بنی قومی مومنٹ گروپ تھا تو سے سمجھ کوشش کیجیے پھر استعمال سے شامل سے وزیر و مسعود خٹک مرواد بنشتا ٹول یو قوم دا تو سڑکوں پہ شامل سے ز خبر ہے سپ دم کا بن نر ختم ہو زکا چا مطلب ویڈیو ریکارڈ دا منہ کہ مسئلہ کا نیٹ مسئلہ دو وہ کچرے پر اسٹیج میرا سیٹنگ سے بین شاپ اسٹیج بند مکمل تو سا سپیچ کا ہوں خبریں وے کا ہوں وہ تو سے چیکیم کوشش کا یہ ان شاء اللہ چھ سما ملگری دی سارا سما دوستوں دی دغه د مس جورا صحیح ویڈیو ورا صحیح چھ دا پارٹی سے شامل سی واحرہ تو الحمدللہ رب العالمین السلام علیکم